زندہ رہی سونے سے گھبراتی رہی انتہائی واجب القدر شہنشاہ فضائل و مصائب بابا سید علم دار حسین نقوی صاحب رو ان کے ممبر ہو رہے ہیں ان کے فوراً بعد ملک کی نامور شخصیت ذاکر غلام مصطفیٰ قمی صاحب آف جیلم رونق افروز ہوں گے تمام احباب جو باہر تشریف فرما ہیں التماس کرتا ہوں مجلس اعضاء کی زینت بنے پنڈال کے اندر تشریف لے آئیں سیدزادے کی آمد پر بلند آواز سے نعرہ تکبیر نعرہ رسالت کل ایمان نعرہ حیدری دست دعا برائے ظہور شمس امامت بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ ابائی فی ہذہ الساعۃ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلدار و عینم حتی تسکنہ ارضک طولاً و تمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین و فی الآخرات شفاعت الحسین اللہم اکتبنا من زوال الحسین و جعلنا من الباقین فی ازال الحسین اللہم احشرنا تحت لواء الحسن اللہم احشرنا فی زبرد الحسین اللہم ادخلنا جنتا من باب الحسین برحمتک یا ارحم الراحمین یا اللہ یا رحمان یا رحیم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک یا محمد یا علی یا فاطمہ یا صاحب السماء ادرکنی ولا تہلکنی بجد دکان سید فاطمۃ الزہرا علیہ کے صلوات بی بی تے مل کے صلوات دی تلاوت اللہ عبادت قبول فرما آمین ہر بندہ آکھے اللہ تن واسطے اس مظلوم دی عزت دا جس بادشاہ اٹھاوی رجب لہدی دیگر دے چالی دروازہ بند کیتا تے پھر نہ لایا حضرت آپ دا دل روندا ہے تے آغا جی رومن دا تعلق میں ہر ممبر تے آدا رومن دا تعلق رشتے نال نہیں ہوندا رومن دا تعلق ہوندا احساس نال بندے اپنے نہیں روندے جنازے تے بیٹھ کے تے اکثریت بابا جی میں ڈٹھا ہے کوئی لگتا ہوئے دو دا تے میت تے بہ کے ہائے کر کے روندا ہے تو تا حسین دا زدار ہے دل وچ قبر حسین رکھدا ہے میں سترہ دا تری ہائے نکل سی اللہ تعالی واسطے اس مظلوم دی عزت دا جڑا کربلا تے جرم اٹھا ہے تے کفر نہیں ملیا واہ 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 بھلا ہوئی زدار بھلا ہوئی زدار بھلا ہوئی زدار ایک سطر میں تبدیل کردہ اللہ تعالی واسطے اس بادشاہ دی عزت دا کربلا جاندہ کفن کونی تے شام وچ بہن دی چادر کوئی نہیں اللہ اس مظلوم دا واسطے سادات دے پر خلوص اہتمام اس ذکر دا ثواب میرے نانا مرحوم سید خادم حسین شاہ صاحب کی روح تک پہنچے اللہ تعالی واسطے اس اوکھے دور اس مشکل وقت ہے کسی علیم ولی اللہ پڑھنا لینو کسی بغیرت بندے دا محتاج نہ بنا ایک دعا منگدا آمین ہر بندہ کہ اللہ تعالی واسطے اس معظمہ دی عزت دا جڑی کربلا تو لے کے شام تک حسین بچیندے چھتری بازار چوکی گزری ازدار اس وقت تک موت نہ آوے جب تک وہ بازار نہ ویکھے جتھے اوکھی پڑتی رہتی بیمار ہے مالک تن واسطے اس بیمار دی عزت آ جس بادشاہ دی بیماری دا نام غیرت تے جڑا 40 سال بعد دی مظلومیت تے رات لونا پے تے جدا آخری وقت ہے نا سید سجاد دا رات ودی رہی ہے کربلا والے پاس منہ کر کے اندر بابا ناراض نہ ہوئے تیری مظلومیت تے رومن دا حق سجاد ادا ہی نہیں کر سکے اللہ اس بیمار دا واسطے جو بیمار ان شفا یابی عطا فرما آخری التجا مالک حقیقی وارث حجت خدا بقیت اللہ الاعظم امام دے ظہور تاجی فرما
دعاواں دی قبولیت واسطے افضل تو آخر ہر عزادار محب اہل بیت محمد خان واد تطہیر تے درود دی تلاوت فرما دے بڑا مارے مسلمان آدھی دی کوئی طول توازن نہیں بحثیت گزاگر بحثیت بانی اگر حکم نہ ہوندا تو میں بے شک ممبر تے نہ ہوندا درجات بلند ہون خان محمد علی خان مرحوم دے مقدمے ذاکر پڑھدے دن ماتمی جوانو کائنات جیویں کس نبی دے پتر نہیں رلے جیویں علی بادشاہ دیاں میں عزت مزاج آکھاں شریف مزاج آکھاں پھر بھی ٹھیک ہے میں سطر تبدیل کر دینا اور رول گئی ہے جہاں دے بیراؤں نہیں پتا جو ساڑی بہن دا قد کتنا ہے ہائے تیرے واسطے چے رون واسطے چ نہیں کتنی ہائے کرے سی ہے جب تینوں قبر چ مل ویسی اور لایا قرآن میں سر رکھ دینا تفل مکتبہ بہن برا دے دروازے دا مدا خانہ میں ساتھ رکھ کے قسم چا دینا اس رون دا پتا تینوں ہنداری قبر چ لگنے جد بغیر گھر دے لاش اٹھی سی تے وینا سی ہلے پوچھے میری بہنا دے برکیاں دے روتا رہے مرحبا زدار مرحبا زدار مرحبا زدار حسین دی اماں تیرے راضی ہوئے میں کہ بڑا مارے مسلماناں علی بادشاہ دیاں تیاں یا ستر میں عرف والے تقریبا میری ابتدا ہی مل سے مظلوم کربلا تو اٹھ دس سال پہلے دی گل ہے میرے بعد کائنات دی بہترین شخصیت امیر جعفری اس کا کیسے کہ زیادہ لفظ تبدیل کر جدا مسلمانہ مارے نا علی دیا دیاں نو عمر زیادہ ہے تے جدا مارے نا حسین دے دی نو بسم اللہ مرحبا زدار مرحبا زدار میں پہلے آکھے جی کہ جو حسین رسول ہوئے تھے ہائے نکل ہوئے اس کی مات میں جوانوں میں کہ بڑا مارے مسلمانہ علی بادشاہ چلو میں ایک سطر حسین بادشاہ دی دھیری پڑھ دینا تاریخ آدھی جدہ دستی آئی تے مظلوم باب دسکینہ اس تو زیادہ مختصر رضوان بھائی میں نہیں کر سکیا میں سارے لفظ مقاق تیری انتظار مقامہ تے ہک وین کراں ممبر قبلہ دے حوالے کراں جدہ دستی آئی تے مظلوم باب دسکینہ تے جدہ اجڑی بولو عزدار جڑا بندہ ماں دی گود تو لے کے عزداری مظلوم کربلا سن رہے میرے لفظوں نے تائید کرے سی جدا وسطی ہے پیو دا سینا تے جدا اجڑی ہے وقت شام دا زندان بس ماتمی جوانوں تڑی سونی ہے کہ لئی میں صدر آتا ماتمی جوانوں شام دا زندان انتظار مقامہ پیو ملن آیا زندگی دراز ہوئے استاد بزرگوار حاجی سید نجم الحسن نوتر بابی رپٹن دی تے پیو دا چاچا جی اپنا نصیب آئی جدا کربلا تھی ملن گئی تو پیو دی مک گئی واہ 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 مرحبا زدار جدا کربلا چاچا تھی ملن گئی تو پیو دی مک گئی جڑا بندہ دی رکھدا ہے جگر جو ہے نکلے اب جانے بہتر دی ماتم دار جانے لایا قرآن نہ ست رب دنا ایڈی مظلوم ہے حسین دی دی تے جدا شام چ پیو ملن آیا ہے اللہ مرحبا زدار مرحبا زدار مرحبا زدار جدا شام چ پیو ملن آیا ہے ماتمی جوانوں دھی دھی مک گئی بس میرے سوال دا جواب دے وہ دستور زمانہ جس گھر چ میت ہوئے چاچا جی سب تو پہلا کم محلے چ گلی چ بازار چ پنڈ چ اعلان ہوندے فلاں دی دھی مر گئی فلاں دا پتر مر گئے فلاں لے اس دا جنازہ اسی پتہ نہیں کیڑا بندہ یار جی جگر چوہائے نہ نکل سی ہائے او مظلومی سید سجاد دی بہن مر گئی تے بہن دے بھائی دا علاج نہیں کر سکیا مرحبا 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 زدار مرحبا زدار مرحبا زدار مر گئی بہن تے اعلان سید سجاد تے نہیں کر سکیا چلو ایک سوال دا ہور جواب دے وہ جس گھر چ میت ہوئے پہلا کم بندہ اس ہو دے رہا ہے بولو عزدار پہلا کم چاچا جی میں کہ بندہ اس ہو دے رہا ہے آگا جان دی ملوکی ستر پیدا ایڈا غریب سید سجاد مسلمانہ کو پانی مگدہ رہے جو شراب پی دے رہا ہے
زندگی دراز ہو دے مالک شفا یابی دے استاد بدروار آغا حاجی ناصر موتق صاحب دے جملے او پٹن پشیا پوری زندگی شراب نہ پی وے اس شراب علی دے دیاں دے ہر سر نقصان کی دے جدا منگیا ہی نہ سید سجاد پانی تے بغیر شراب دے جان کی نہ شروع میرا امام آیا میرے امام فرمایا او ظالم ابن ظالم تساں کربلا کٹھے میں چپ رہا ہوں سید ادا تساں شام غریباں خیمے نو اگ لائی تے میں سجاد چپ رہا ہوں یار جگر چوہائے نکلے بابا جی منبر گوائے اگلی گل امام موقعی کی تھی سید ادا میں بے دریا تساں کبر دے سینے بخشی ماری تساں قاسم دی لاش تے گھوڑے بجائے شام غریب خیمے نو اگ لائی اگ لگی تے اگ بج گئی یار میں عزدار ہو قدیمی میں سوال دا جواب دیو جتنی جلدی میں آکھے اگ لگی تے بھیا نہ آج بج گئی نہ اتنی جلدی چاچا جی لگی ہے تے نہ اتنی جلدی پھچی ہے میں کہ آخر آگ لگی تے آگ بج گئی یارہ محرم دی رات مکی یارہ محرم دن چڑھیا سادات غیر سادات مسلمانہ میں اجر رسالت آکھاں علی دیاں دیاں دا مقدر آکھاں علی دیاں دیاں دے حتم دے زیور آکھاں چلو میں صدر آدھا میں آدم آدمی جوانوں مسلمانہ اجر رسالت سمجھ کے سید سجاد دے حوالے دیتے ایک بغیر تانہ مار کے دے تران تھتھینو زیور آئے کری اودار آئے کری بلند کری آئے آپ جانے بہت تک بھی ماتم جا جانے تے رون حسرت تے علی دی دیاں دی اتنی ہائے نکلے جتنے یاری علی رات کا علی دی دیاں دی ہائے نکلی اے مسلمان آدھے تمام اٹھتے ملے بڑے پیر بر بچا ممبر گوائے ایک ایک فاتح شام بی بی دے سامنے آکے سید سجاد زیور ہو دھائے تے جدا بہن دے سامنے آکے سید زیور کی دینا ممبر گوائے بھج بھی شبیر دی تھی پھران دے سامنے ایوے میں تھی جی میں نماز تشہد چھوہن دے حد بدا کیا دی پڑا میں اکبر دی شادی دے زیور مرحبا مرحبا سید ادھے تو سن زیور پوائے میں جٹھے تے میں نہیں بولا سید ادھے شام تک میں سفر کیتا بازار جٹھے دربار جٹھے میں نہیں بولیا سید ادھے آج اگر میں کچھ منگاں تو دیسیں دشمنے نا امام علی پاس سے کیا دے منگ سجاد کی منگ دیں اے سترے جیسا سے محنت کی تھی امام دی رتوہ کی سید ادھے کچھ نہیں منگ دا میں بہن دے اس کی تھے پانی ماں ہایا غریبی سید سجاد کی بس قدموں کی بڑا امام کی جوانو میں بہن کی تھے اس لواستے پانی بس ماتمی جوانو غسل تو بھی تھوڑا پانی ملیا غسل کفن مکمل ہویا اے وان قرآن دے تشبیہ قرآن سمجھ کے میں ستر آکساں تے ہائے نکل ویسی عزدار دی تشبیہ قرآن سمجھ کے ماتمی جوانوں اس بہن دا میت چاہے جہن دے ہاتھ آزاد نہ ہیں نہ ہاتھ بد دے ہوئے ہائے تکر یار ہائے تکر ہائے تکر ہائے تکر ہائے تکر ماتمی جوانوں ممبر گوائے شبیر دی دستار دے وارس سید سجاد بات کر دے مظلوم بابے قیدی آکھاں میں مسافر آکھاں اللہ راسی آکھاں جگر چوہائے نکلے میں بے وطن آکھاں ماتمی جوانوں سید سجاد بہن دا میت چاہیا یا سید طاقت دے میں وین پہنچاواں ماتمی جوانوں ممبر گوائے میں ایک سطر تبدیل کر رہا ہوں زندگی دراز ہوئے استاد بزرگوار دی بابری پردن ماتمی جوانوں جس چاہے ہے نا ان دی اکھاں دی رات ودی رہی ہے تے جن چاہی کھڑا ہے ان دی کناں دی رات ودی رہی ہے بہن دا میت چاہ کے غریب چھوڑن دا ارادہ کیتا جڑا پہلا وین سید سجاد شام وچ کھڑ گیا عزدار روسی جڑا شام دا زوار ہے تیری اتنی ہائے نکلے جتنی یاری علی رات علی دین دی ہیں دی ہائے نکلی سید سجاد بہن دا میت چاہ گیا آو سمان دا مٹھا سلام کر کے سیدہ دا میرا اللہ اور میں غریبا رونا دے عزدارا ممبر گوائے غریب ٹوٹا ہے روتا ہے شام دی رسالہ رتائی سید سجاد دے سامنے آئیے حق میں اور کیا دی سجاد اے کیا چاہی کھڑے امام دی رت دی ہے شام دی عرب دے سیدہ نے میں غریب بے وطن حق نہیں پائی کھڑا مرحبا
مرحبا مرحبا مرحبا حد ہے تو سیدہ بی بی دی سنت ہائے برے اچھا میں در چوتھے امام شام دے آرو تو بٹھے پہلا پہلا ویڑ کر کے سیدہ نے نہ روہا میں غریب بے وطن حق گلی اپائی کھڑا چار سالہ دی ضعیفہ بے مرحبا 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 جنا بندہ ہلکے دماغ میں حد چاوے میری بات کی نہ کر لے لیا قرآن ساتھ رکھ دینا شام دی عورت آئی حق کلمار کیا دی سجاد میرے سوال دا جواب دے سیدہ میں تر سوال دے میں جواب دے ماں اے شام دی عورت دی سجاد بہن بیمار آئی وقت علاج کیوں نہ کرایا امام دی رت رد گئی سیدہ میں میرا اللہ گواہ ہے میری بہن بیمار نہیں ہائے نکلے عزدار دیا ہائے نکلے سیدہ نے نہ روڑا میری بہن بیمار نہیں اے شام دی عورتہ دی سجاد اگر بہن بیمار نہیں وقت اند کر زخمی جرمت چوتھے امام شام دی عورت بٹھے پہلا پہلا ویڑ کر کے سیدہ نے نہ روڑا ظالمہ میں اند ایجت اللہ یا حسین یا حسین حد ہے تو نہ تو کرے یار جرمت چوتھے امام ویڑ کر کے سیدہ نے نہ روڑا میری بہن بیمار نہیں ارمان اس گل دے ظالمہ میں اند ایجت اللہ شمر اے تو ہر جگہ تماچ مار اللہ لعنت اللہ لعنت اللہ